گرچہ بت ہیں جمادی، آستینوں میں مجھے ہے حکمِ ازاں لا الہ الا اللہ۔ اور یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے، صنم کدہ ہے جہاں لا الہ۔ کیسا عجیب ماحول ہے۔ ناراض نہ ہونا، ناراض نہ ہونا۔ اسی سارے کسے نہ کسے پیر خانے دے مرید، میرے سمیت۔ لیکن ناراض نہ ہونا۔ مرید رسول اللہ دی سنت نہ رکھے تے پیر انج نہ ہون۔ تے جے پیراں دے رنگ آلی پگ نہ بنھے، ٹوپی نہ پائے تے پیر انج ہو جان، مڑ تہانوں سمجھ نہیں آئی بئی رولا فرقی دا ہے۔ پیر انج ہوندے کیوں؟ او ساڈے آلی ٹوپی توں کیوں نہیں پائی؟ ساڈے آلی پگ کیوں نہیں بنھی؟ ساڈے آلا رنگ کیوں نہیں کیتا؟ بھائیا، اسی تے حضور دے رنگ وچ رنگنا سی۔ پیر حضور دی سنت تے غیرت کرے، اللہ دے دین تے غیرت کرنی چاہیدی اے، اپنے آستانے دے رنگ تے غیرت نہ کرے۔ ایہہ تے آخری منزل اے، اتے جان دی کیہڑی لوڑ اے؟ میں کیوں آکھاں اپنے مرید نوں کہ میرے ورگی ٹوپی پا، میرے ورگے کپڑے پا؟ اوہدی اپنی پسند اے۔ میرا وعظ اکو ہی اے، حضور ورگا ہو جا، حضور دی آل تے حضور دے صحابہ دی پیروی کر۔ میں اپنے اگے تہانوں جھکاندا نہیں، میں تہانوں چاہنا اپنے رب اگے جھک جاؤ۔ رنگ تے اک ہی۔ کیوں بھائی جی، ایہہ وی فرقیاں نیں اگوں۔ اگوں مڑ وچ مڑ فرقیاں، ایہہ فرقیاں ہی نیں نا۔ او بھائی جی، فرقے فرقیاں چھڈ دیو۔ کونوا ربانیین، اللہ والے ہو جاؤ، اللہ والے ہو جاؤ، حضور دے دین تے عمل۔ فقیر دا تے کوئی فرقہ نہیں۔ علی الاعلان کہہ رہا، میرا کوئی فرقہ نہیں، نہ میرا کسے فرقے نال تعلق ہے۔ میں اہل سنت و جماعت ہاں، جو صحابہ اور آل محمد دا طریقہ ہے، قرآن و سنت والا، اعلیٰ حضرت نوں فالو کرو۔ کوئی کسے فرقے نال ساڈا تعلق نہیں۔ اعلیٰ حضرت نے جو فرمایا، میں اوہدے اتے اکھاں بند کر کے یقین رکھاں۔ باقی کسے نال کوئی غرض ہی نہیں۔ جو آہندا ہے، کوئی سانوں گالاں کڈھدا ہے، سانوں مندا ہے، سانوں نہیں مندا، اس گل نال کی لگے؟ ایہدے تے غصہ کرنا وی نہیں بندا۔ فلانا بندہ سانوں نہیں مندا، ایہدے تے غصہ نہیں بندا۔ ایہدا مطلب فیر تسی تے اپنا آپ منوانا چاہندے۔ اپنا آپ نہ منواؤ، حضور منواؤ۔ جدوں حضور منوا لیو، جیہڑے نوکر ہوئے، اوہناں آپے منوی جانا ہے۔